ٹیم بندی وی کھیڈ میدان دا ہار تے شنگار، سب توں اگے ببر شیر محمد عمران مانا، اوہدے نال نال قاسم شورا، شہباز لارا، عثمان کالا، سخاوت رندھاوا، محمد ویس کنگ، اوہدے نال نال عمران گل، بلال کمانڈو۔ تاڑیاں مارو، پاکستان دے سپر سٹار، کھیڈ میدان دا ہار تے شنگار۔ باقی ہن سول بندے باہر آ جاؤ، ہن مہربانی کرو، سول بندے باہر آ جاؤ، مہربانی جی، سول بندے باہر۔ گجر، منشا گجر، چک نمبر 213، سمندری، اوہدے نال ببر شیر ایس ویلے راشد گجر، وقاص گجر، پنڈ 478 کابے، اوہدے نال نال ایس ویلے ریتا بھٹی، استاد جانے گجر دا شیر۔ ٹیم ایس ویلے گراؤنڈ، تاڑیاں مارو یار اک واری۔ گجر کبڈی کلب، چک نمبر 664/3۔ 63/4۔ ساڈے پردھان ہوراں نے جناب پیرِ طریقت رہبرِ شریعت سید السادات سید سخی مواہب لال گیلانی پاشا سرکار، اوہناں دے نال جناب خلیفہ پیر محمد احسان الحق لال قادری صاحب زندہ باد۔ ساڈے پردھان ہوراں نے، ساڈے وڈے میچ دے مہمانِ معزز، ایس ویلے ساڈے گراؤنڈ دی زینت جناب سید سخی مواہب لال گیلانی پاشا سرکار، اوہناں دے نال جناب خلیفہ پیر محمد احسان الحق لال قادری صاحب، ساڈے اج دے پردھان پروہنے، ایس ویلے ساڈے گراؤنڈ دی زینت، اور انتہائی شکریہ ادا کر جناب ٹورنامنٹ چیف آرگنائزر محمد عمران الحق گجر صاحب، جنہاں دی بھرپور محنت دے نال اج دا سوہنا پھمیا ہویا ماں کھیڈ کبڈی دا میلہ۔ آؤن والے جناب تمام سجناں، متراں، ویراں نوں دل دیاں ڈونگھیاں تھاں توں ویلکم، خوش آمدید، جی آیاں نوں جی۔ ساڈے وڈے میچ دے مہمانِ معزز، عزت مآب، عظیم شخصیت، پھلاں ورگی شخصیت جناب مان جوگ، محبت جوگ، عزت جوگ جناب سید سخی مواہب لال گیلانی بادشاہ سرکار، خلیفہ پیر محمد احسان الحق لال قادری صاحب ایس ویلے ساڈے گراؤنڈ دی زینت۔ دوناں ہی ٹیماں دے نال تعارفی ملاقاتاں چلدیاں ہوئیاں ایس ویلے میدان دے وچ۔ زندہ باد جناب، ساڈے سوہنے پروہنے ایس ویلے دوناں ہی ٹیماں دے نال یادگیری کردے ہوئے ملاقاتاں۔ جناب پیر سید سخی مواہب لال گیلانی بادشاہ سرکار، اوہناں دے نال جناب خلیفہ پیر محمد احسان الحق لال قادری صاحب، دوناں ہی ٹیماں دے نال ایس ویلے یادگیری کردے ہوئے ملاقاتاں۔ تاڑیاں مارو اک واری سید گراؤنڈ دے وچ، جیہڑے سیداں نوں مندے نیں، اک واری تاڑی مار دیو، تاڑی۔ آ جی ببر شیر۔ ہیلو۔ زندہ باد جناب، ساڈے وڈے میچ دے مہمانِ معزز، عزت مآب، عظیم شخصیت، پیرِ طریقت، رہبرِ شریعت، سید سخی مواہب لال گیلانی بادشاہ سرکار، اوہناں دے نال جناب خلیفہ پیر محمد احسان الحق صاحب، آ جناب بھائی عمران الحق صاحب، پوری ایس ویلے اچھی ریسپشن دیندے ہوئے، بہت شکریہ، بڑی مہربانی۔ زندہ باد جناب بھائی عمران الحق صاحب، بھائی عمران الحق گجر، ساڈے پردھان پروہنے جناب خلیفہ پیر محمد احسان الحق لال قادری صاحب، 1000 روپے بطورِ انعام محبت، مان اپنا، محبت اپنی، پیار ملدا، بہت شکریہ۔ سید سخی مواہب لال گیلانی بادشاہ سرکار صاحب، ویلکم، ست بسم اللہ، جی آیاں نوں۔ پیر سلکھنے پائے نیں، اج میں تہانوں ویلکم کیوں نہ آکھاں؟ اج ورھیاں باجھوں آئے نیں، اج ورھیاں باجھوں آئے نیں۔ لو کبڈی پائے گا بلال کمانڈو، تاڑیاں مارو، انٹرنیشنل کبڈی پلیئر بلال کمانڈو کبڈی پاؤن واسطے۔ منڈا ودھیا کھیڈ دے میدان دے وچ، اگے راشد گجر، اگے وقاص گجر، اگے کہندے مدثر اچھو جادوگر جی۔ ایس ویلے راشد گجر دا ہوئی اے ٹکر، نمبر ہو گیا ایس ویلے جاپھی دا، نمبر ہو گیا راشد گجر دا۔ والے بھرا ہن بس کریں، بیٹھ ہن۔ چل وی کبڈی پاؤن واسطے 51 چیمے سجاداں دا شیر، ناں ہے کہندے ایس وچ چھاما ڈھلوں، چھوٹا قد ہے پر وڈیاں ملاں، انٹرنیشنل کبڈی کھڈاری۔ ایس ویلے ریڈ پاؤن واسطے منڈا ودھیا کھیڈ دے میدان دے وچ۔ سامنے 2 نمبر تے لگا شہباز لارا، دل دا نہیں ماڑا، پر نمبر ہو گیا چھامے ڈھلوں دا۔ زندہ باد۔ ایس ویلے تگڑا چلدا ہویا مقابلہ۔ علی یار، 316 والا جیہڑا اپنا 308 والا سٹیج تے پہنچے۔ عثمان کالے دا جیہڑا جھولا لئی پھرنا، مہربانی کرو یار، سٹیج تے پہنچاؤ۔ چل وی کبڈی پاؤن واسطے فیصل بلا، عزت دار تے سخی سردار والے، سر اپنے ول خدا نہیں رہن دیندے، اور نظراں نال جفا ورتان جیہڑے، بندہ کدی وی مار نہیں رہن دیندے۔ تے جیہڑے ناز چاون مسافراں دا، رستے وچ اوہ کھار نہیں رہن دیندے۔ جیہڑے جت دے نال رہن ساقی، پیڑاں وچ دستار نہیں رہن دیندے۔ نمبر فیصل بلے دا، نمبر ہو گیا ایس ویلے ریڈر دے کھاتے۔ اودھر بنے کبڈی پاؤن واسطے محمد عرفان مانا جٹ، فالے جٹ دی پئی ہوئی کبڈی۔ سامنے لائے ہوئے چار تگڑے سٹاپر، اک اینڈ تے وقاص رحیم گجر، اک اینڈ تے کہندے ایس مدثر مچھو جادوگر، وقاص رحیم گجر۔ لگا پر نمبر کہندے عرفان فالے جٹ دا، نمبر ہو گیا ایس ویلے ریڈر دے کھاتے۔ ایس ویلے تگڑا جاندا ہے بھیڑ۔ ساڈے اک بنے ٹیم ہے چودھری شمریز گجر، شمریز خان، 308 درویش کبڈی کلب، اک بنے سعید گجر کبڈی کلب، جناب محمد عمران الحق گجر ہوناں دا کلب آ۔ اودھر ببر شیر ویدا بھٹی، ویدا بھٹی، ویدا بھٹی دے سامنے۔ آؤ ٹکرے دیاں کوششاں، نمبر ایس ویلے ویدے بھٹی دے کھاتے۔ چل وی کبڈی پاؤن واسطے بلال محسن، اپنا بلال کمانڈو، انٹرنیشنل کبڈی کھڈاری ببر شیر۔ ایس ویلے ریڈ دے سامنے مدثر مچھو، وقاص رحیم گجر، مدثر مچھو، مدثر مچھو، بلال کمانڈو، بلال کمانڈو، بھر لیا لگ کے، جادوگر، جادوگر مدثر مچھو، بلال کمانڈو، بلال کمانڈو تے مدثر مچھو، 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 تاڑیاں مار کے مجر واسطے اک واری۔ نمبر آ مدثر مچھو دا۔ مچھو نے سٹیج تے آؤنا جی۔ مچھو جی تے سٹیج تے، مدثر مچھو وی سٹیج تے، سٹیج تے، سٹیج تے۔ ساڈے پردھان پروہنے لا کے اپنا نام لیا۔ کبڈی پاؤن واسطے سانا وٹو، بیٹا مڑدا 30 گابے فیصل آباد۔ ایہہ ننکانہ صاحب کبڈی کلب دا چیتا ریڈر اے۔ سامنے سخاوت رندھاوا، اک اینڈ تے محمد ویس کیک، نال کہندے ببر شیر ایس ویلے شہباز لارا۔ دیکھدے وی کدے ہوندی اے ٹکر۔ آؤ کری اویس کنگ، اویس کنگ وڈا جاپھی۔ ایہہ اوہ جاپھی جیہنے پاکستان دی تاریخ دا سب توں مہنگا جپھا، 2 لکھ دا جپھا دشام جتھے نوں، اوہ کہندے 249 دے کپ تے ماریا۔ نمبر ایس ویلے ریڈر دے کھاتے۔ ریڈر آ کے اپنا نام لیا بئی، ساڈے وٹو سٹیج تے آؤنا۔ چل وی کبڈی پاؤن واسطے عمران گل، عمران گل دی پئی سی کبڈی۔ سامنے کہندے مطلوب علی مطلوبہ، آ لگے مطلوب علی مطلوبہ، آ جیہڑی کوڈی اے محبوبہ، ایہنے گڈ نوں پھڑ کے ڈک چھڈیا پنجاب دا سارا ہی صوبہ۔ پر نمبر ایس ویلے عمران گل دے کھاتے، نمبر ہو گیا کبڈر دا، نمبر ہو گیا ریڈر دا۔ کبڈی پاؤن واسطے چھاما ڈھلوں، فیتا، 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 ماہی ساڈا نکا جیہا، اسیں کھچ کے برابر کیتا۔ چھاما ڈھلوں، پنڈ امن دا 51 چیمے سجاداں، سامنے سخاوت رندھاوا، سخاوت رندھاوا، استاد نصیب جٹ قادر آبادیے دا، مان آ منڈا، مان آ منڈا، آ ببر شیر سخاوت رندھاوا، چھاما ڈھلوں۔ ہو گیا ایس ویلے چھامے ڈھلوں دا، نمبر ہو گیا کبڈر دا۔ چل وی کبڈی پاؤن واسطے عرفان خانہ جٹ، استاد نصیر جٹ دا مان منڈا ببر شیر۔ سامنے لائے ہوئے چار تگڑے سٹاپر، اک اینڈ تے مطلوب علی مطلوبہ، وقاص رحیم گجر، راشد گجر۔ دیکھدے وی کدے ہوئی اے ٹکر۔ آ لگے وقاص رحیم گجر، گجر تے فانا، فانا جٹ، جٹ تے گجر، گجر تے جٹ، جٹ تے گجر۔ صورتحال بندی اے۔ نمبر ریڈر دا ای، نمبر ہو گیا ایس ویلے عرفان خانے جٹ دا۔ کبڈی پاؤن واسطے احسان وٹو۔ فیصل بلا، فیصل بلا آ گیا ایس ویلے ریڈ تے۔ پولے پولے پگ دھردا ہویا، چوہاں جافیاں تے بولیا ہویا حملہ، چوہاں جافیاں تے کیتا ہویا اٹیک۔ دیکھدے آں کہندے سخاوت رندھاوا، نال کہندے اوہ لگا ای ببر شیر، کنی والے گبراں ہوئی اے ٹکر۔ فیصل بلا پنڈے دے مکھی نہیں بہن دیندا۔ نمبر ایس ویلے فیصل بلے دے کھاتے، نمبر ہو گیا کبڈر دا۔ اودھرلے بنے ریڈ پاؤن واسطے بلال کمانڈو، ماسٹر ریاض صاحب دا لالا چھندا چیتا، پاکستان آرمی واسطے کھلاریاں باہاں۔ نصیر جٹ صاحب دی کہندے پورا مان کردے آں ببر شیر تے۔ سامنے کہندے درویش کبڈی کلب اور عمران گجر دے چار شیدے۔ ایہہ کنی والے گبراں ہوئی اے ٹکر۔ نمبر ہو گیا ایس ویلے بلال کمانڈو دا، نمبر ہو گیا ایس ویلے کبڈر دا۔ اگلی کبڈی پاؤن واسطے استاد رمضان جانے دا شیر، ویدا بھٹی، ویدے بھٹی دی پئی ہوئی کبڈی۔ اگلا تیرا ہانی کوئی نہیں، یاراں باجھ کہانی کوئی نہیں۔ کہندا میری اکھ تے کوڈی ہوئی، او تیری اکھ پچھانی کوئی نہیں۔ دند ٹٹی پرتانی کوئی نہیں۔ محمد اویس کنگ، کنگ اویس جٹ کیالے والا، اویس جٹ کیالے والا، پر نمبر ویدے بھٹی دا۔ نمبر ہو گیا ریڈر دے کھاتے۔ چار وی دے بنے محمد عمران کھل ریڈ پاؤن واسطے۔ ببر شیر بالکل تیار بر تیار، اوہدی فطرت غیر نہ چھڈے، سجن ہو کے ویر نہ چھڈے۔ جدوں اسیں متھے نہیں لگدے، اوہنوں آکھو ساڈا شہر نہ چھڈے۔ تے جت مقدر ہو سکدی اے، بندہ جے کر غیر نہ چھڈے۔ جادوگر مدثر مچھو، مدثر مچھو، عمران گل، عمران گل تے مدثر مچھو، شاکر جٹ دا شیر دے شکر دا منڈا مدثر مچھو، پر پوائنٹ ہو گیا عمران گل دے کھاتے۔ نمبر ہو گیا ایس ویلے کبڈر دا، نمبر ہو گیا ریڈر دا۔ چل وی کبڈی پاؤن واسطے سانا وٹو اک واری فیر آ گیا میدان دے وچ۔ سامنے لائے ہوئے چار تگڑے سٹاپر ننکانہ صاحب کبڈی کلب دا۔ مان آ بندہ کہندے بلال جتھوڑ، شمبو بھرولی، چودھری مدر سبھانی گجر، میاں چنوں میرے شہر والے پورا مان کردے اس ببر شیر دے۔ پوائنٹ ایس ویلے کہندے سانے وٹو دے، نمبر ہو گیا ایس ویلے ریڈر دا۔ ہاں، بولو۔ دوبارہ کرو۔ کبڈی پاؤن واسطے بلال کمانڈو، بلال کمانڈو دی ایس ویلے پئی ہوئی کبڈی۔ سامنے لائے ہوئے چار زہریلے جاپھی۔ اک دے مطلوب علی، مطلوبہ اگوں بندے سائیڈ تے کر دیو بھاجی، اگوں سائیڈ تے، اگوں سائیڈ تے۔ مطلوبہ، مطلوبہ جاپھی وڈا لگا، پر بلال کمانڈو نمبر دا کردا ہویا وادھا۔ نمبر ہو گیا ماسٹر ریاض دے شیر دا، نمبر ہو گیا بلال کمانڈو دا۔ اگلی کبڈی پاؤن واسطے کہندے بالکل تیار بر تیار شاما ڈھلوں، پنڈ منڈا 51 جیمے سجادہ، سجادہ پنڈ آ۔ سامنے رانا وسیم چوبی والا، محمد اویس جٹ، نال کہندے سخاوت رندھاوا، قادر آباد کبڈی کلب والا شیر۔ آہ ویکھو سارا ٹبر لگا۔ ساڈے سینئر میچ ریفری عبدالباہر رندھاوا صاحب، اوہناں دا اشارہ، نمبر کہندے شامے ڈھلوں دے کھاتے۔ نمبر ہو گیا ایس ویلے کبڈر دا۔ اگلی کبڈی کون پائے گا؟ اگلی کبڈی پاؤن واسطے عرفان فانا جٹ، جٹ بن دی کبڈی۔ سامنے لائے ہوئے ایس ویلے درویش کبڈی کلب دے، بھائی شمروز کبڈی کلب دے چار ہیرے۔ دیکھدے وی کدے نال ہوندی اے ٹکر۔ کہندے مدثر مچھو، وقاص رحیم گجر، چودھری راشد گجر، آہ لگا چودھری راشد گجر، فاٹک جاپھی آ ویرو، راشد گجر تے فانا جٹ۔ کیڑے پین گے مرے سپ لڑ کے، او سجناں نوں دھوکھا دین والیے، او سجناں نوں دھوکھا دین والیے۔ نمبر کہندے ایس ویلے ریڈر دے کھاتے، نمبر ہو گیا کبڈر دا۔ چل وی کبڈی پاؤن واسطے فیصل بلا، فیصل بلے نوں کنے ہے روکنا؟ ایہہ ہے شیر پنجابی، جھومدا پہلاں پاؤندا آوے، جیویں مست شرابی، جیویں مست شرابی۔ فیصل بلا سامنے، آؤ ویکھو فیر ڈبل ٹچ دا اشارہ، کوئی مل نہیں پیندا کارتوس چلے دا، پئی کھیڈاں وچوں کھیڈ کبڈی، جپھا کلم کلے دا، پئی جپھا کلم کلے دا۔ پوائنٹ ایس ویلے فیصل بلے دے کھاتے۔ انتہائی شکریہ ادا کردے جناب ٹورنامنٹ چیف آرگنائزر چودھری عمران الحق گجر صاحب، جنہاں دیاں پوریاں محبتاں، پورے پیار پریت دے نال اج دا سوہنا فضائل سجیا میلہ، بھاگاں والی پاک پوتر دھرتی 663/4، سالانہ عرس مبارک سخی لال حسین بادشاہ سرکار۔ کبڈی تے بلال کمانڈو، بلال کمانڈو، وقاص رحیم گجر، 478 غراب سمندری، بلال کمانڈو، بلال کمانڈو، وقاص رحیم گجر۔ نمبر۔ نمبر ایس ویلے برار کمانڈو دے کھاتے، نمبر ہو گیا ماسٹر ریاض دے شیر دا، نمبر ہو گیا ایس ویلے ریڈر دے کھاتے۔ ایس ویلے لائیو جاندا ہے مقابلہ، لائیو دے میرے ساڈے ویر بھائی ذوالقرنین چوہدری صاحب، پنجابی کبڈی club face book and YouTube page دے راہیں جنے وچ جڑے نیں، پنجابی لہراں دا بہت شکریہ، بڑی مہربانی۔ آؤ تے میرے سخاوت رندھاوا، سانا وٹو، سانا وٹو، سخاوت رندھاوا، سخاوت رندھاوا تے سانا وٹو۔ نمبر ہو گیا سان وٹو دا، نمبر ہو گیا ایس ویلے کبڈر دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے محمد عمران گل، بھاری پرتم جثہ ببر شیر دا۔ اگے لائے ہوئے چار تگڑے سٹاپر کہ ساڈے ویرنیاں ورگے پٹ نیں تے ڈولے وانگ شتیر۔ اسیں تھمے رکھ طوفاناں دے تے پربت دئیے چیر۔ ساڈے کندھیاں اتے جھولدی یارو ایس قوم دی شان۔ اسیں گبھرو دیس پنجاب دے، سانوں ایس دے اتے مان۔ ادھرلے بنے عمران گل نمبر دا کر گیا وادھا، نمبر ہو گیا ایس ویلے کبڈر دا۔ اگلی کبڈی پاؤن واسطے پیتا پٹی سٹار رمضان جاٹے گجر دا لاڈلا چیتا شاگرد ایس ویلے میدان دے وچ بولیا ہے دھاوا۔ سامنے لائے ہوئے چار تگڑے سٹاپر، اک واری تے رانا وسیم، نال کہندے محمد اویس کنگ۔ او اویس جٹ گھیالے والا، اویس جٹ گھیالے والا۔ سٹ محسوس کیتی، اللہ پاک مہر کرے۔ نمبر ایس ویلے ویتے پٹی دے کھاتے، نمبر ہو گیا کبڈر دا۔ ساڈے سیٹھ جی نے جناب صاحبزادہ حضور شہزادہ غوث اعظم، پیر طریقت رہبر شریعت، اوس نال پیار ودھاؤنا چھڈ دیو۔ اک بنا لو تے بنا لو عمران گجر ورگا۔ ایرے غیرے نوں یار بناؤنا چھڈ دیو، آرے غیرے نوں یار بناؤنا چھڈ دیو۔ جناب چوہدری عمران گجر صاحب، رئیس صاحب 603 نمبر چار، اوہناں ولوں فیر میں اوس واسطے مان اپنا، محبت اپنی، پیار پریت دا بہت شکریہ۔ مطلوب علی مطلوبے نال ہوئی سی ٹکر تے نمبر ہو گیا ایس ویلے عرفان خانے جٹ دا، نمبر ہو گیا ایس ویلے جناب استاد نصیر جٹ قادر آبادی دے شیر دا۔ کبڈی پاؤن واسطے چھاما ڈھلوں فیر آ گیا ایس ویلے میدان وچ۔ چھامے ڈھلوں دی پئی ہوئی ریڈ۔ سامنے ویکھاں گے جاپھی کون لگے گا، کون اس اڑیل گھوڑے نوں پائے گا نتھ۔ اک توں اک زہریلا جاپھی اے۔ سخاوت رندھاوا، سخاوت رندھاوا تے شاما ڈھلوں، شاما ڈھلوں ایس ویلے پوائنٹ the کردا وادھا، نمبر ہو گیا شامے ڈھلوں دا۔ جی، چوہدری عمران الحق گجر صاحب دا اعلان اے، جیہڑا بلال کمال جپھا لائے گا، 500 روپیہ لے گا جی۔ زندہ باد اے۔ جواناں دی قدر ہمیشہ جوان ای کردے نیں۔ ست محنتاں کریاں، اک محنت پے گئی پلے۔ ہن تے تیری ہوندی جگ تے بلے بلے۔ او ٹکیاں نیں تیرے اتے نظراں جگ دیاں۔ ہن تے بلال کمانڈو تیریاں ریڈاں تے پئیاں شرطاں نیں لکھ دیاں۔ نمبر بلال کمانڈو دا، نمبر ہو گیا ایس ویلے کبڈر دے کھاتے۔ اگلی کبڈی کون پائے گا؟ کبڈی پائے گا نوجوان فیصل بلا۔ فیصل بلا اگلی کبڈی پاؤن واسطے منڈا آ گیا میدان دے وچ۔ سامنے رانا محمد وسیم، استاد پیپے گجر دا مان، محمد اویس کنگ، اویس جٹ، سخاوت رندھاوا۔ دیکھدے نیں کنا ہوئے گی ٹکر۔ اک توں اک زہریلا جاپھی اے۔ 500 روپیہ سانے وٹو دا وی۔ فیصل بلے نے جیہڑا جپھا لائے گا، ادھر اویس کنگ، اویس کنگ، اویس جٹ گھیالے والا، اویس جٹ گھیالے والا۔ او تاڑیاں ماردے تے مجھ دی لت پھڑ لے تے نہیں چھڈدا۔ یار، چار والے حیرانگی، تہاڈے انعام نہیں دینا، نالے جے تاڑیاں تے مار دیو یار، تاڑیاں۔ نمبر سٹیج تے نہیں سدنا جی۔ ادھر آؤ، ادھر، ادھر سٹیج تے آؤ۔ زندہ باد محمد اویس کنگ، ادھر بنے محمد عمران گل۔ زندہ باد جناب پیر خلیفہ جناب پیر محمد احسان الحق لال قاضی صاحب ہوراں ولوں 500 روپیہ جناب اویس جٹ دی حوصلہ افزائی اور جناب عمران الحق صاحب ہوراں ولوں وی انعام محبتاں دا بہت شکریہ۔ مدثر مچھو نال ہوئی اے ٹکر تے نمبر ہو گیا ایس ویلے عمران گل دے کھاتے، نمبر ہو گیا کبڈر دا۔ کبڈی فیر پائے گا نمبر نوجوان ببر شیر کھڈاری، ناں ہے کہندے احسان سانا وٹو، وٹو دی پئی ہوئی کبڈی۔ سامنے رانا وسیم، آ لگا اے ببر شیر کنی والا جاپھی۔ بھائی سکندر دا ناں کی اے؟ جاپھی دا کی نام اے؟ پتا نہیں یار، پتا نہیں یار اوہدا نام نہیں پتا۔ جی احسان وٹو پوائنٹ the کردا ہے وادھا، نمبر ہو گیا ایس ویلے کبڈر دے کھاتے۔ عرفان خانہ جٹ اگلی کبڈی پاؤن واسطے۔ جی ہاف ہو گیا۔ پوائنٹ پوزیشن دسو جی۔ بڑی مہربانی، تساں اپنے آن دا ثبوت دتا جی۔ بلال کمانڈو آ گیا ایس ویلے۔ دوجے ہاف دی پہلی کبڈی پاؤن ڈیا ببر شیر۔ بلال کمانڈو، 500 روپیہ چودھری عمران گجر ولوں۔ آ اگر جاپھی جپھا لائے گا، اگر نہیں جپھا لگے گا تے بلال کمانڈو دا 500۔ کبڈی پاؤن واسطے شاما ڈھلوں، شاما ڈھلوں، 51 جی سجادہ، بیٹا منڈا ببر شیر دا۔ سامنے لائے ہوئے ایس ویلے چار تگڑے سٹاپر، اک تے سخاوت رندھاوا، نال کہندے رانا وسیم 24 والا، نال ویس جٹ کیارے والا۔ آ لگے ویس جٹ، کنگ جاپھی لگا، پر شاما ڈھلوں ہسدا ای رہندا، رانے نخرے نہیں کردا، تائیوں تے زمانہ ایہدی کھیڈ اتے مردا۔ چل وی اگلی کبڈی پاؤن واسطے نوجوان احسان سانا وٹو، بالکل تیار بر تیار ببر شیر۔ احسان وٹو دی اگلی کبڈی کہ جتھے پنج پنجابی بیٹھن، ہوندا جگر کبڈی دا۔ اج دنیا دے وچ مترو پورا شکھر کبڈی دا۔ آؤ ساڈے خون وچ ضرور تھاپیاں مارے، کھڑ کھڑ کے راجے کھیلے دے بول بولدے۔ اج سر تے چڑھ کے رانا وسیم 24 والا، رانا نمبر سانے وٹو دا۔ وٹوا ادھر آ، وٹوا ادھر آ۔ ایہہ اپنے وٹو دا کہندے کہ جیہڑا منڈا 30 گا تے فیصل آباد پنڈ آ بندا۔ آ سانا وٹو پوائنٹ the کردا وادھا، تگڑیاں کبڈیاں پاؤندا ہویا۔ ادھر آ گیا بلال کمانڈو، ماسٹر ریاض کالے 75 والے، اوہناں دا شیر تے شگرد دا منڈا۔ سامنے لائے چار تگڑے سٹاپر، اک تے وقاص گجر، نال کہندے راشد گجر، وقاص گجر، وقاص گجر، بلال کمانڈو، بلال کمانڈو، بلال کمانڈو، بلال کمانڈو تے وقاص رحیم گجر۔ نمبر ہو گیا بلال کمانڈو دا، نمبر ہو گیا سمجھنا ماسٹر ریاض دے شیر دا۔ چل وی اگلی کبڈی پاؤن واسطے فیصل بلا، فیصل بلا آ گیا میدان وچ، چٹا نشور رنگ اے، جیویں بہو ہوندی اے۔ سامنے آہ ویکھو لگا فیر رانا وسیم، فیصل بلا، آہ ویکھو منڈا گوٹے نال بھنڈیا، کہندا شہر چلیاں تے چوڑیاں لیا دیں وے، ہائے نی میرا گٹ ویچ لے، ہائے نی میرا گٹ ویچ لے۔ نمبر ایس ویلے ریڈر دے کھاتے، نمبر ہو گیا فیصل بلے دا، نمبر ہو گیا ایس ویلے ریڈر دے کھاتے۔ کبڈی ہون۔ ریفری دا فیصلہ اٹل ہونا اے، جیہدے ول اشارہ نمبر اوہدے ول ہونا اے۔ ساڈی اج دی پرے دے پردھان جناب پیر سید سخی مواہب لال گیلانی بادشاہ سرکار، آ جناب خلیفہ محمد احسان الحق لال قادری صاحب پورا آنند ماردے پئے نیں، پورا چس لیندے ہوئے ماں کھیڈ کبڈی دا۔ آ جناب سوہنا پھبیا ہویا سالانہ عرس مبارک سخی لال حسین بادشاہ سرکار الگیلانی القادری الرزاقی والیٔ سندر شریف، پھبیا ہویا ماں کھیڈ کبڈی دا میلہ۔ ایس ویلے لائیو جنے متر جڑے نیں، تمام دا بہت زیادہ شکریہ، بڑی مہربانی۔ پنجابی کبڈی کلب دے حافظ 174 یوٹیوب پیج تے، پنجابی لہر تے، آ جناب سپورٹس نواں لاہور۔ سپورٹس نواں لاہور، کبڈی شان پنجابیاں دی، کبڈی دا عشق اور کبڈی کھیڈ پنجابی۔ جنے وی لائیو والے متر آئے نیں، تمام دا بہت زیادہ شکریہ۔ بڑی محمد عمران گل، کرماں باجھ پیاریا جھور کوئی نہ، بھاویں مگرے لالاں دی پنڈ ہووے، جا کے وچ بازار دے وکن کھوٹے، بھاویں مگر دلالاں دی جنج ہووے، وچ کنک دا اگ پگاڑ پیندا، بھاویں خاص نیائیں دی ونڈ ہووے، تے بھائیاں باجھ محمدا کنڈ رنگی، بھاویں مگر قبیلے دا ترنڈ ہووے۔ نمبر عمران گل دا، نمبر ہو گیا ایس ویلے ریڈر دے کھاتے۔ لو دوئے بنے سعید اپنا ویتا بھٹی آ گیا میدان دے وچ، استاد رمضان جانے گجر دا، شیر دے شگرد دا منڈا۔ سامنے وی کہندے ایس ویلے کنگ کھڑا، کنگ کھڑا۔ آہ ویکھو سارا ٹبر ای لگا اے۔ ایہہ ببر شیر کنے رقم ہے ٹکر، اکو جیہا قد کاٹھ، اکو جیہیاں جوانیاں، اکو جیہیاں نگراں، بغلاں چ بغلاں پائیاں ببر شیر نے۔ راہاں ڈکیاں ایس ویلے، راہاں ڈکیاں، راہاں ڈکیاں۔ پر نمبر کہندے ایس ویلے ویتے بھٹی دا، نمبر ہو گیا کبڈر دا۔ کبڈی پاؤن واسطے بلال کمانڈو۔ جاپھیو تگڑے ہوئے آ، 500 روپیہ عمران گجر ولوں آ۔ جیہڑا جاپھی جپھا لائے گا، 500 روپیہ۔ بلال کمانڈو، مطلوب علی مطلوبہ انٹرنیشنل کبڈی پلیئر، نال وقاص رحیم گجر، مدثر مچھو، آ لگے مطلوب علی مطلوبہ۔ کتراواں پنڈ اپر، نمبر ایس ویلے بلال کمانڈو دے کھاتے۔ شانی گجر سٹیج تے رابطہ کر، شانی گجر ویرے سٹیج تے رابطہ کرنا جی، شانی گجر سٹیج تے رابطہ کر۔ چل وی کبڈی پاؤن واسطے ببر شیر ایس ویلے شامہ ڈھلوں، 51 جیوے سجادہ، بھاگاں دی پاک پوتر دھرتی جتھوں دے کہندے تن چار تگڑے پلیئر کھیڈدے، شامہ ڈھلوں، مدثر مچھو، غلام فرید ڈھوکا، بلال محسن ڈھلوں، چار انٹرنیشنل کبڈی پلیئر ویرے اکو ای پنڈ دے نیں۔ سخاوت رندھاوا، سخاوت رندھاوا، سخاوت رندھاوا تے شامہ ڈھلوں۔ ڈھلواں دا شیر پت ایس ویلے نمبر دا کر گیا وادھا۔ نمبر ہو گیا ایس ویلے شامو ڈھلوں دا، نمبر ہو گیا ایس ویلے کبڈر دا۔ کبڈی پاؤن واسطے عرفان فانا جٹ۔ او چار والیو، اگر میلہ پسند آ رہیا تے اک واری عمران گجر واسطے ٹکا کے تاڑی۔ قسم لگے اس بندے دی جیہڑا تاڑیاں مارے، تاڑیاں مار دے اک واری۔ مدثر مچھو، مچھو لگا، پر گل نہیں بنی۔ نمبر کہندے ایس ویلے عرفان فانے جٹ دا، نمبر ہو گیا ایس ویلے ریڈر دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے سانا بٹو 30 گاہ پہ فیصل آباد پنڈ اپر دا ببر شیر دا۔ سامنے لائے ہوئے چار تگڑے سٹاپر، ایہہ کہندے ویس کنگ۔ آؤ کنی والا گبھرو لگا ببر شیر ایس ویلے، چڑھائی پوری کیتی اے، چڑھائی پوری کیتی اے۔ سانا بٹو اک واری پچھے ہٹے، فیر پھڑنا بہت اوکھا ہوندا اے۔ اوہ جاندا ای شوکدا، گڑ کھاندا گنے چوسدا۔ ایدھر سانے بٹو، ایدھر آ۔ سانے بٹ جی، سٹیج لاؤنا جی۔ زندہ باد جناب۔ کبڈی پاؤن واسطے فیر بلال کمانڈو، بلال کمانڈو آ گیا میدان وچ۔ سامنے لائے ہوئے چار زہریلے جاپھی۔ آؤ، اوئے ہوئے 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 ہوئے۔ 100، 200، 300، 400، 400، 450، 375، 375 تے میرے حساب نال 500 پورا ہون لگا نے۔ آ جیو جاپھی، اساں پوری دھانتر کرواؤن ڈیا ببر شیر، بلے بلے کرواؤن ڈیا۔ نمبر جاپھی دا۔ ایدھر آ جاپھی، ایدھر آ۔ ایدھر سٹیج والا محمد عمران الحق وچ صافت، 500 روپے مان سنمان، زندہ باد۔ آؤ ساڈے سٹیج تے پراہنا بہت شکریہ، بڑی مہربانی۔ سید سخی مواہب لال گیلانی بادشاہ سرکار، خلیفہ پیر محمد احسان الحق لال قادری صاحب زندہ باد۔ پھبیا میلہ، انتہائی شکریہ ادا کر جناب ساڈے ٹورنامنٹ چیف آرگنائزر چوہدری عمران الحق گجر صاحب، جنہاں دی پوری محبت دے نال، پورے پیار دے نال اج دا سوہنا فائنل سجیا میلہ۔ اللہ جاندا بہت خرچے ہوندے نیں۔ پہلا انعام 1 لکھ بمع ٹرافی، دوجا انعام 75,000 بمع ٹرافی۔ لڑائیاں جے کریے تے چرچے نئیں ہوندے، چوریاں جے کریے تے پرچے نئیں ہوندے۔ اوئے اج چرچا کر دسدا اے، اج عمران گجر نے دسیا اے، کوڈی دے میچ کرائیے تے خرچے نئیں ہوندے۔ پہلا انعام 1 لکھ روپے بمع ٹرافی، دوجا انعام 75,000 بمع ٹرافی۔ کبڈی کون پائے گا؟ کبڈی پائے گا عمران گل، انٹرنیشنل کبڈی کھڈاری۔ سامنے دیکھدے کیہدے نال ہوئے گی ٹکر، وقاص رحیم گجر، انٹرنیشنل لگا۔ وقاص رحیم گجر، بھج مترا بھج، تیرے مگر بندوقاں والے، نہ ویکھ آلے دوالے۔ پوائنٹ ایس ویلے عمران گل دا، نمبر ہو گیا ایس ویلے کبڈر دے کھاتے۔ جی۔ زندہ باد جناب، ساڈے مکھ مہمان، عزت مآب عظیم شخصیت جناب چوہدری مجاہد مبارک باللہ گجر صاحب سمندری، انہاں دے نال جناب ارسلان افضل گجر صاحب، رئیس صاحب کوچرا، چوہدری انعام الحق گجر صاحب۔ دراز نہیں۔ اور انتہائی شکریہ ادا کر جناب ساڈے ٹورنامنٹ نال خصوصی تعاون گیلانی ساؤنڈ سسٹم والے، محبتاں دا بہت زیادہ شکریہ۔ بلال کمانڈو، بلال کمانڈو، بلال کمانڈو کہندا روز روز جمعرات نہیں ہوندی۔ نمبر بلال کمانڈو دا، نمبر ہو گیا ایس ویلے استاد ماسٹر ریاض دے شیر دا۔ اگلی کبڈی پاؤن واسطے ویدا بھٹی بالکل تیار بر تیار اے۔ ساڈے سوہنے پروہنے جناب ایس ویلے پورا آنند آنند ماندے ہوئے، چس لیندے ہوئے۔ ماں کھیڈ کبڈی دا ویدا بھٹی، استاد رمضان جانے گڑ دا شاگرد دا منڈا سامنے، ویس جٹ کنگ۔ ایہہ اودھر کنی والا گبھرو لگا ببر شیر۔ اکو جیہی نکر اے، اکو جیہا قد کاٹھ ایس ویلے، ڈھکیاں ہوئیاں راہاں، پر پوائنٹ ہو گیا ایس ویلے ویدے بھٹی دا۔ زندہ باد جناب چودھری عمران الحق گجر صاحب اور اوہناں دے ساتھی سنگیاں نال۔ انشاءاللہ اگلے سال ایس توں وی وڈے میچ ہون گے۔ پاکستان دے جنے وی سپر سٹار انٹرنیشنل کبڈی کھڈاری نیں، ایس گراؤنڈ تے ہون گے انشاءاللہ۔ پاکستان دے رائل کنگ، یو ایس اے قادر آباد کبڈی کلب، ننکانہ صاحب کبڈی کلب، انشاءاللہ ایسے گراؤنڈ دا ہار تے شنگار بن گئے۔ لو کبڈی فیر ایس ویلے بٹو دی، کبڈی پاؤن واسطے احسان بٹو آ گیا، گل دے اندر پائی ہوئی سکھاں دی تویتڑی۔ ایس ویلے دھرتی ماں نوں ٹیکیا متھا، رب سجن کیتا یار۔ چل وی ویس کنگ، چل وی سخاوت رندھاوا، سخاوت رندھاوا، سخاوت رندھاوا تے سانا بٹو، سانا بٹو تے سخاوت رندھاوا، سخاوت رندھاوا۔ ایس ویلے ڈھکیاں راہواں رندھاویاں دے شیر بولدے آ، جٹاں دے چیتے نے پوریاں ڈھکیاں راہواں۔ سانا بٹو، نمبر ہو گیا سان بٹو دا، نمبر ہو گیا ایس ویلے کبڈر دے کھاتے۔ کبڈی پاؤن واسطے فیر بلال کمانڈو، فیر 500، فیر 500 وقاص گجر جی، مطلوب علی مطلوبہ، راشد گجر، مدثر مچھو، چل وی مدثر مچھو۔ آہ دیکھو ٹیکنیکل طریقے دے نال پوائنٹ کہندے بلال کمانڈو دے کھاتے، نمبر ہو گیا ایس ویلے بلال کمانڈو دا۔ ویرے، جدوں کبڈی دا سواد آیا نا، اک واری تاڑیاں مارو، دلوں تاڑیاں مارنیاں، تاڑیاں اک واری جگا کے۔ پنجابی ہر شے مار جاندے نیں، تاڑی پتا نئیں کیوں نئیں ماردا یار، مرضی آ تہاڈی۔ ٹھنڈ آ یار، ہتھ ای گرم ہوندے آ۔ آؤ تے بلے، ایہہ فیصل بلا، فیصل بلا، ویس جٹ، آؤ جٹ king, king king, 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 تاڑیاں مار دیو کنگ واسطے۔ کہندا پنڈ دے وچالے بھاویں شوقی آ، جٹ پٹھیاں کماں دا شوقی آ۔ آؤ جٹ پٹھیاں کماں دا شوقی آ۔ محمد ویس جٹ کنگ کیالے والا جی، استاد عبدالحفیظ گجر صاحب دا اشارہ مان کے اویس جٹ دا۔ اویس جٹ سدیے۔ اویس جٹ کنگ جی، ادھر آؤنا جے۔ سٹیج ول آؤنا جے، اویس کنگ جی، سٹیج ول آؤ۔ لو ادھرلے بنے کبڈی پاؤن واسطے عرفان فالا جٹ، جٹاں دا شیر پت آ گیا میدان دے وچ۔ سامنے مدثر مچھو، چل وی مچھو، تیری بہت نیاں فین آ پیر محل دے وچ۔ مدثر مچھو، ادھر لگا ای ببر شیر، وقاص رحیم گجر، وقاص رحیم گجر، وقاص رحیم گجر تے فانا جٹ، فانا جٹ، فانا جٹ، نمبر جٹ دا، آؤ جاندا ای دھوڑاں پٹدا تے پچھاں نئیں ہٹدا۔ نمبر ایس ویلے عرفان خان جٹ دے کھاتے۔ کبڈی پاؤن واسطے شاما ڈھلوں، چھوٹا قد ہے پر وڈیاں ملاں، انٹرنیشنل کبڈی کھڈاری میدان دے وچ ایس ویلے بولیا ہویا دھاوا۔ سامنے 308 درویش کبڈی کلب دے چار تگڑے سٹاپر۔ سخاوت رندھاوا جی، سوہرا اے پیکا نئیں، کلے کلے آؤ، سارے ٹبر دا ٹھیکا نئیں۔ نمبر ایس ویلے شامے ڈھلوں دے کھاتے، نمبر ہو گیا کبڈر دا۔ انتہائی شکریہ ادا کرنا ٹورنامنٹ چیف آرگنائزر چودھری عمران الحق گجر صاحب، جنہاں دی ایس ویلے پوری محنت دے نال، پورے پیار پریت دے نال پھبیا ہویا میلہ۔ کبڈی بلال کمانڈو دی، بلال کمانڈو، ادھر چودھری راشد گجر، تھم جاپھی لگا ویریو، تھم جاپھی راشد گجر تے بلال کمانڈو، کمانڈو، کمانڈو۔ نمبر بلال کمانڈو دا، نمبر ہو گیا ایس ویلے بلال کمانڈو دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے ویدا بھٹی۔ چل وی ویدیا بھٹیا، بول ذرا دھاوا۔ سامنے لائے ہوئے چار تگڑے سٹاپر تے میدان وچ آ کے اپنا اپنے مار کھیڈن۔ جد ہتھاں وچ ہتھ پیندے، اک دوجے دا زور دمار کھیڈن۔ حمزہ حوصلہ اپنا ہاردے نئیں، رکھ کے تلی تے اپنی جان کھیڈن، رکھ کے تلی تے اپنی جان کھیڈن۔ قاسم شیرو نال ہوئی سی ٹکر، نمبر ہو گیا ویدے بھٹی دا۔ اگلی کبڈی پاؤن واسطے آہ منڈا بالکل تیار بر تیار، شاما ڈھلوں، ٹھنڈا مٹھا تھوڑا جیہا سبھا منڈے دا، شروع توں ای کوڈی نال لگا منڈے دا، پارس ہو کے جتی ستی کھیڈدا کبڈیاں، تائیوں کردے نیں چاء منڈے دا، تائیوں سارے کردے نیں چاء۔ محمد عمران گل، گل دے سامنے فیر کنی والا لگا ببر شیر ایس ویلے، دوڑ ترقی چھڈی رکھی، مار رکھ لیا تھلے۔ سٹ محسوس کیتی، اللہ پاک مہر کرے۔ دعا منگو سارے۔ میرا نمبر جاپھی اے، نمبر ایس ویلے سٹاپر دے کھاتے۔ بھائی عمران، بھائی عمران۔ بھائی، سکندر عبداللطیف دا بھرا وا، دوسری آندا سی۔ ہاں، ہاں۔ ہیں؟ دس دے اعلان کر۔ جی، نمبر کبڈی دا ای۔ نمبر ایس ویلے سانے بٹو دے کھاتے ہویا۔ اگلی کبڈی پاؤن واسطے ببر شیر نوجوان دا ناں ہے کہندے بلال کمانڈو، 275 RB، Kartarpur دی دھرتی، ماسٹر ریاض دا چھندا لالا شاگرد، ایس ویلے انٹرنیشنل کبڈی کھڈاری۔ سامنے مطلوب علی مطلوبہ، چل وی مدثر مچھو، اودھر لگا ای مطلوب علی مطلوبہ، مطلوبہ تے بلال کمانڈو۔ نمبر ہو گیا بلال کمانڈو دا۔ کوئی بندہ گراؤنڈ چ نہ جاوے جی، کوئی بندہ گراؤنڈ چ نہ جاوے۔ چل وی شاما ڈھلوں، شاما ڈھلوں آ گیا میدان دے وچ۔ ایہہ پتر ہتھاں دے نہیں وکدے، توں لبھدی پھریں بازار کڑے، ایہہ سودا نقد وی نہیں لبھدا، توں لبھدی پھریں ادھار کڑے، ایہہ دین ہے میرے داداں دی، نہ ایویں ٹکراں مار کڑے۔ سخاوت رندھاوا، سخاوت رندھاوا تے شاما ڈھلوں، شاما ڈھلوں تے سخاوت رندھاوا، جوڑ برابراں دا، جوڑ برابراں دا۔ کوئی مارے دھوڑاں، کوئی مارے تھپے۔ کوڈی دا مل ہویا لکھاں دا کروڑاں۔ ریڈر تے جاپھی نی مایا دے کپھے۔ نمبر سخاوت رندھاوے دا۔ رندھاوے سٹیج تے آ ذرا، رندھاوے سٹیج تے آؤ۔ میچ توں بعد، میچ ختم ہون توں فوراً بعد انتظامیہ دے جنے بندے نے سٹیج تے پہنچنا نے۔ اودھر ویکھ ذرا، مطلوب علی مطلوبہ، ایہدی کوڈی اے محبوبہ، ایہنے گھٹ نوں پھڑ کے ڈک چھڈیا پنجاب دا سارا ہی صوبہ۔ مطلوب علی مطلوبہ، انٹرنیشنل کبڈی کھڈاری، ندیم سجاد دا وڈا ویر، ایس ویلے تگڑا پاڑیا۔ مطلوبہ جی نے سٹیج تے آؤنا نے، مطلوب علی مطلوبہ سٹیج تے آؤ جی۔ میچ ختم۔ ٹھیک ہو۔